میرے دوستا غور کر، جتنے نبی آئے نے تمام نبیاں نو اللہ نے کتاباں دتیاں نے، لیکن اللہ دیاں سچیاں کتاباں سی، لیکن انہوں نے اللہ دی ذات نے خود پڑھیا نہیں۔ وہ کتاب اللہ تے ضرور نے لیکن کلام اللہ نہیں۔ کلام اللہ صرف اور صرف اللہ دی کتاب قرآن ہے۔ اس قرآن دی عظمت ہے کہ کلام اللہ بھی ہے، اللہ نے خود اس دی تلاوت فرمائی ہے۔ ایک حدیث دے اندر آندا ہے اللہ نے دنیا نو بنان تو ہزاراں سال پہلے قرآن دی سورت تاہا فرشتیاں دے سامنے جدو تلاوت فرمائی، فرشتے کہن لگے کتنے خوش قسمت نے او لوگ جنہ دی زبان تے اس کلام دی تلاوت آئے گی۔ اور میرے دوستا جتنے نبی آئے سب نو اللہ نے عزت عطا فرمائی ہے، لیکن سب تو زیادہ عزت سرکار نو عطا فرمائی ہے۔ علماء نے لکھیا ہے قرآن جتھے گیا ہے اس چیز نو سب تو زیادہ عظمت ملی ہے، سب تو زیادہ شان ملی ہے۔ قرآن میرے دوستا سرکار تے نازل ہویا، اللہ نے سرکار نو تمام نبیاں دا امام تے سردار بنا چھڑیا۔ قرآن ملیا، اللہ نے معراج دی رات سارے نبی پیچھے کھڑے کیتے، اگے اپنے محبوب نو کھڑا فرمایا۔ ایہو قرآن مکے دے اندر آیا، اللہ نے مکے دی دھرتی دے اتے حرم دے وچ ایک نماز دا ثواب 1,00,000 دے برابر رکھ چھڑیا ہے۔ قرآن آیا، 1,00,000 دا ثواب ملیا۔ قرآن مدینے دے اندر گیا تے میرے دوستا مدینے دے اندر 50,000 دا ثواب ملیا۔ قرآن مکے دے اندر آیا، مکے دی دھرتی دی اللہ نے خود قسم اٹھائی، لا اقسم بہذا البلد، اللہ فرماندا ہے میں قسم اٹھانا وا اس شہر دی، اے میرے محبوب جس شہر دے اندر تسی رہندے ہو، جس شہر دے اندر تواڈے اوتے قرآن نازل ہویا، قرآن سرکار تے آیا، تمام نبیاں دے سردار بن گئے، مکے تے آیا، اللہ نے قرآن دے اندر فرمایا مکے دی جڑی بستی ہے یہ ساری بستیاں تو افضل بستی ہے، اور بستی سب تو افضل بن گئی۔ میرے دوستا قرآن صحابہ نے سینے دے نال لگایا، صحابہ دی اللہ نے قرآن دے اندر تعریف فرمائی ہے، صحابہ نو اس زمین دے اتے رب نے جنت دے ٹکٹ عطا فرمائے نے۔ قرآن صحابہ نے سینے نہ لایا۔ میرے استاد محترم اکثر شعر پڑھ دے سی، فرما دے سی مسلمانوں قرآن دے نیڑے آؤ، یا قرآن دے صدقے جے آیاں بہاراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، یا قرآن دے صدقے جے آیاں بہاراں، کلام خدا نو جنا سین لایا، کلام خدا نو جنا سین لایا، نبی نال لگائیاں رب نے مزاراں۔ میرے دوستا جنہاں نے قرآن نو سینے نال لگایا سی، اللہ نے نبی دے نال روزے دے وچ انہاں نو جگہ عطا فرمائی ہے۔ میرے دوستا قرآن جس جس جگہ تے گیا اس نو عظمت ملی۔ قرآن امت محمدیہ دے حصے دے اندر آیا، اللہ قرآن چ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس، اے امت ساری امتاں تو افضل امت ہے۔ قرآن ملیا، امت افضل بن گئی۔ پھر میرے دوستا جس زمانے دے اندر قرآن آیا اس زمانے دے بارے سرکار نے فرمایا خیر القرون قرنی، سب تو بہترین تے سب تو چنگا زمانہ اے زمانہ ہے جس زمانے دے اندر اللہ دا قرآن نازل ہویا، قرآن آیا زمانہ اچھا بن گیا۔ جس صدی دے اندر آیا صدی اچھی بنی، جس سال دے اندر آیا اس سال نو عظمت ملی، جس مہینے دے اندر آیا اس مہینے نو عظمت ملی، حتیٰ کہ رمضان دے اندر قرآن آیا، اللہ نے رمضان نو تمام مہینیاں تے عظمت عطا فرمائی ہے۔ 11 سال 11 مہینیاں دی عبادت ایک طرف، صرف ایک رمضان دی عبادت دوسری طرف رکھی جائے تے رمضان دے 2 نفلاں دا مقابلہ پورے سال دے نفل مقابلہ نہیں کر سکتے۔ کیوں؟ قرآن آیا،
قرآن ملیا۔ میرے دوستا اگلی چیز، رمضان دے پورے مہینے دے اندر جس رات قرآن آیا، اللہ نے اس رات نو کتنی عظمت عطا فرمائی۔ اللہ فرماندے نے لیلۃ القدر خیر من الف شہر، اسا اس رات دے اندر قرآن نازل فرمایا۔ یا اللہ قرآن نازل فرمایا تے پھر کی ہویا؟ اللہ کہندا ہے قرآن دی وجہ نال اس رات نو اسا 1000 مہینیاں تو بھی زیادہ عبادت کرن دا ذریعہ بنا چھڈیا۔ 1000 مہینے ایک شخص عبادت کرے، اس ایک رات دے اندر عبادت کرے، اس نو 1000 مہینیاں تو زیادہ 83 سال 4 مہینیاں تو زیادہ عبادت کرن دا اللہ ثواب عطا فرماوندے نے۔ یہ ساریاں عظمتاں کیویں ملیاں؟ قرآن دے صدقے۔ کنے صدقے؟ اور اقبال نے بھی آکھیا سی، وہ معزز تھے زمانے میں حامل قرآن ہو کر، ہم خار ہوئے تار کے قرآن ہو کر۔ وہ لوگاں عزت پائی سی قرآن نو سینے لگا کے۔ قرآن جس جگہ تے جاندا ہے اس دی برکت، اس دیاں خوبیاں کمالات ساریاں کھچ کے اپنے سینے دے اندر سموندا ہے، اور جیڑا اینو اپنے سینے دے اندر سمو لوے گویا کہ پوری دنیا دی سب تو بڑی خیر اور برکت نو نے اپنے سینے دے اندر محفوظ کیتا ہے۔ لیکن اج اسی ذلیل کیوں ہو رہے ہیں؟ قرآن تو دور ہاں، اج خطبیاں دے اندر بھی قصے سنائے جاندے نے، فلانے صاحب دا قصہ، فلانے صاحب دا قصہ، قرآن خطبیاں دے اندر بھی ختم۔ ساڈی اولاداں نو قرآن ویسے نہیں آوندا، میٹرکاں کیتیاں نے جی، انہیں ایف اے کیتا ہے، انہیں فلانا کیتا ہے، اچھا انہیں قرآن بھی ترجمے نال پڑھیا ہے، کم از کم خود ہی ایک دفعہ پڑھ لے، کوئی نہیں پڑھیا۔ بستیاں اس طرح دیاں پئیاں، ایک بندہ نہیں ملدا۔ تہجد گزار مل جاندے نے، روزے دار بھی مل جاندے نے، شب بیدار بھی مل جاندے نے، بڑیاں عبادتاں والے لوگ نے، لیکن قرآن دا ترجمہ پڑھنا اور پھر اندے اتے عمل کرن دی کوشش کرنا، اے خدا تو سب کا ایک، خدا کا کوئی ایک، خدا تو سب کا ایک، خدا کا کوئی ایک، ہزاروں میں نہ ملے گا لاکھوں میں جا کے دیکھ۔ لکھاں دے وچوں کو بندہ ملدا ہے جنوں قرآن نال لگن ہوئے، قرآن نال شوق ہوئے۔ لیکن میرے دوستو اگر اسی عزت چاہنے ہاں تو پھر کی کرنا پوے گا؟ واپس قرآن دی طرف واپس آنا پائے گا۔ آج ساڈی قوم نو کسے سناؤ تے خوش ہے، قرآن نال شوق ہی نہیں۔ علماء نے لکھا ہے اس دنیا دے اتے سب تو زیادہ عظمت اگر کوئی حاصل کرنا چاہتا ہے کہ وہ قرآن دے نال جڑ جائے، اللہ اس بندے نو اس دنیا دا سب تو عظیم انسان بنا دے گا۔